بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں کہیا نا کہ ایس اک جملے نے کہ پشتون بدلہ لیندا اے، پورے پشتون معاشرے نوں تباہ کر دتا اے۔ تے اوس ویڈیو تے ظاہر اے کئی پشتون قوم پرستاں نے گالاں وی کڈھیاں نیں، تے گالاں نال فرق نئیں پیندا، کیونکہ بچپن توں اسیں امریکہ نوں گالاں کڈھ رہے آں، امریکہ امیر ہوئی جا رہیا، اسیں غریب ہوئی جا رہے آں۔ جیہڑے پشتون قوم پرست یا افغانی قوم پرست پنجابیاں نوں گالاں کڈھدے نیں، فرق نئیں پیندا اوہدے نال۔ جیہڑی قوم تعلیم تربیت تے توجہ دے گی، سائنس ٹیکنالوجی تے توجہ دے گی، اوہ اگے لنگھ جائے گی، دوجے گالاں کڈھدے رہ جان گے۔ ایہہ بھرا نے کمنٹ کیتا، "بحیثیت قوم پختون میں آپ سے اس بات کی بھرپور حمایت کرتا ہوں، زندہ باد میرے پیارے پنجابی بھائی۔" اچھا، ایہہ تے چلو بہت شکریہ ایہناں دا۔ میرا دوست اے عتیق یوسفزئی، اوہدے نال گل ہو رہی سی رات نوں ای کال تے۔ اسیں دوویں نیشنل ڈیفنس یونیورسٹی اسلام آباد چ پڑھدے رہے آں۔ تے اوہ وی کہہ رہیا کہ جیہڑا نا پنجابی جنرل ذمہ دار نیں۔ میں کہیا یار، جیہڑی اسیں گفتگو کر رہے آں، ایہہ آن لائن کر لئیے۔ آہندا، "نئیں یار، مینوں ڈر لگدا پنجابی جنرلاں توں۔" میں کہیا، ڈر تے مینوں وی ماڑا چنگا لگدا، لیکن فیر وی گل بات کر لئی دی اے۔ پاکستان دی فوج دے جیہڑے لیفٹیننٹ جنرل نیں 30، اوہناں دے وچوں اسیں من لیا جی 15 پنجابی نیں تے 10 پشتون نیں، باقی اک ادھا بلوچ تے ترے چار سندھی ہونے نیں۔ اکثریت پنجابیاں دی اے۔ میں کہیا جے ایہہ 15 پنجابیاں دی جگہ 15 پشتون کر دئیے تے 10 پنجابی کر دئیے یا پنج پنجابی کر دئیے، باقی ودھا دئیے، تے کی پاکستانی فوج دا رویہ ٹھیک ہو جائے گا؟ آہندا، "نئیں۔" میں کہیا، چل ایہہ فوج نوں توں چھڈ، پنجاب the government جیہڑی سویلین حکومت اے مریم نواز دی، اوہ زیادہ کرپٹ اے یا کے پی کے دی زیادہ کرپٹ اے؟ آہندا، "وہ پنجاب دی کھاتے ہیں اور لگاتے بھی ہیں۔" جنج پٹواریاں دے بارے چ اسیں آہنے آں کہ میاں صاحب کھاندے وی نیں، لاندے وی نیں۔ اوہنے کہیا کہ پنجاب دی حکومت چوری وی کردی اے، لیکن تھوڑا بہت لاندی اے، بنیادی سہولیات نیں۔ کے پی کے دی جیہڑی سویلین حکومت اے، اوہ بنیادی سہولیات وی نئیں دیندی، اوتھے تے مکمل لٹ مار پئی اے۔ میں کہیا، فیر حل کی اے؟ کہندا، حل ایہہ ای اے کہ اسیں چپ کر کے، ساڈی جیہڑا نا عقل توں اتے نیں ایہہ مسئلے، تے اسیں چپ کر کے اپنی روٹی کمائیے، ساڈا کم اے ایہہ کرن والا۔ تے اکثر جیہڑے باہر دے ملک پاکستانی بیٹھے نیں، پاکستان دے حالات توں پریشان ہو کے کجھ تے گالاں کڈھ رہے نیں تے کجھ آہندے نیں، "یار چھڈو، پاکستان نئیں ٹھیک ہو سکدا، اسیں اپنی روٹی کمائیے۔" پاکستان چ تے لوک بالکل غریب نیں۔ پشتون، پنجابی، سندھی، بلوچ اک دوجے نوں گالاں کڈھ رہے نیں۔ کسے نوں نئیں سمجھ آ رہی کہ پاکستان دے مسائل ہے کی نیں۔ کہیا، یار گل سن، جے اسیں پنجابیاں نوں فوج چ کڈھ دئیے، پوری اک فوج ای پشتوناں دی بن جے، تے ایہہ بہتر ہو جائے گا ملک؟ نئیں ہونا۔ فیر کنج ہونا بہتر ملک؟ پاکستان دا مسئلہ سمجھنا پینا نا۔ پاکستان دا بنیادی مسئلہ کی اے؟ تحقیق دا رجحان کوئی نئیں۔ انگریزی نظام تعلیم مسلط اے، اوہدی وجہ توں پاکستان دا 1% لوک ای پڑھ پا رہے نیں۔ جیہڑے 99% لوک نیں، اوہ گالاں تے گزارا کر رہے نیں، اوہ گالاں کڈھ کے اگانہہ لنگھ جاندے نیں۔ جنی دیر تک پاکستان چ اوہ ادارے نئیں بننے، پشاور، کوئٹہ، لاہور، پشور، اسلام آباد چ، جنہاں نے پڑھ کے پاکستان دے سارے جیہڑے مسائل نیں اور اوہناں دا حل پڑھ کے تے اچھے طریقے نال جنہاں نے تجزیہ کرن دے قابل ہونا اے نا، اوہی پاکستان دا حل کڈھ سکن گے۔ یعنی پاکستان دا بنیادی مسئلہ علمی اے، علم کوئی نئیں ساڈے کول آ رہیا، اوہنوں ہنر نئیں سکھایا جا رہیا۔ اک ہور چیز تسیں ویکھ لو، ساری دنیا مادی چیزاں دے اتے گفتگو کردی اے۔ مادی چیزاں کی نیں؟ کسے ملک the economy کنی اے، کسے ملک چ ہنرمند لوک کنے نیں، گریجویٹ سائنس دے کنے نیں، آرٹیفیشل انٹیلیجنس کنی اے، انڈسٹری کنی اے۔ جیہڑیاں چیزاں مادی نیں، جنہاں نال معاشرے بندے نیں۔ کسے ملک دے وچ ہسپتال کنے نیں، تعلیمی ادارے کنے نیں، لیبارٹریاں کنیاں نیں، گھر کنے نیں، لوک کنے بے روزگار نیں۔ پاکستان چ کی اے؟ سنی کی اے، وہابی کی اے، شیعہ کی اے، دیوبندی کی اے، پنجابی کی اے، پشتون کی اے؟ پاکستان چ ساریاں غیر مادی چیزاں تے گفتگو ہوندی اے۔ پاکستان دے اتے ساری اوہناں چیزاں تے گفتگو ہوندی اے جنہاں دا کوئی فائدہ نئیں۔ مثلاً جے معدنیات تے وی گل ہوندی اے، پشتون قوم پرست کوئی اک بندہ، میں تے بڑی ویڈیو چ کہہ دتا اے، پاکستان چوں کیہڑی کیہڑی معدنیات نکل رہیاں نیں، اوہناں دی کی مالیت اے، سانوں دسو۔ اوہ حیات پریگل جیہے بندے کینیڈا چ بہہ کے وی بے غیرت دے بے غیرت نیں۔ اوہ کہہ رہیا معدنیات لٹیاں۔ پاکستان دا 85% تیل باہروں آؤندا اے۔ 15% تیل پاکستان دا آپس چ، پاکستان چوں نکلدا اے، اوہدے چ وی 60% تیل سندھ چوں نکلدا اے۔ پاکستان دی گیس 80% سندھ چوں آؤندی اے، سندھ آلیاں نے اونا کدی تیل گیس دا رولا نہیں پایا جنا دوجے پان ڈئے نیں۔ پاکستان میں وسائل بڑے ہیں، تھوڑے ہیں۔ پاکستان چ سب توں وڈا وسیلہ ہے پانی، اوہنوں روکن واسطے ڈیم کوئی نہیں۔ اوہ ڈیم آہندے نیں بنان نہیں دینے۔ اوہ بارشاں چ اسیں ڈب جاندے آں، بارشاں توں بغیر قحط نال مر رہے ہوندے آں۔ یعنی پاکستان دی جیہڑا عام بندہ ہے، اوہ مادی چیزاں تے گفتگو نہیں کر رہیا۔ یعنی پاکستان چ کسے نال بلوچ، پنجابی، سندھی ہون تے زیادتی نہیں ہو رہی، سب نال زیادتی ہو رہی ہے۔ لیکن سب نوں سمجھ نہیں آ رہی کہ پاکستان دا مسئلہ انگریزی سامراجی کالونیل نظام ہے اور اوہ ادارے وی چل رہے نیں اوسے طریقے نال۔ جنہوں انگریزی ہوندی ہے، اوہنوں اداریاں چ عزت ملنی ہے، اوہنوں فوج چ عزت ملنی ہے، بیوروکریسی چ عزت ملنی ہے، پولیس چ عزت ملنی ہے، عدالتاں چ عزت ملنی ہے۔ جنہوں نہیں ہوندی، پشتو، پنجابی، سندھی، بلوچی بولدا، اوہدی کوئی عزت نہیں۔ نہ اوہدے کول روزگار ہے، نہ اوہدی کوئی عزت ہے، نہ اوہدی جان محفوظ ہے، نہ اوہدا مال محفوظ ہے۔ نہ پاکستان دا ایہہ بنیادی مسئلہ ہے۔ انگریزی سامراجی نظام تعلیم اور ادارے اک پاسے تے 99% غریب عوام اک پاسے، اور اوہ آپس چ لڑ رہے نیں۔ مینوں تے ایہہ سمجھ چ آندی ہے، تہانوں کوئی سمجھ آندی ہے تے دسو۔ السلام علیکم۔